دھند اس وقت بڑی ٹاپو ٹاپ پے رہی اے، کوئی چیز نہیں اُرا پرا دس رہی۔ تے انج ای اے، اک بندہ چنڈ مار کے لنگھ جاوے تے پتہ نہیں لگنا بئی کیں چنڈ ماری اے، بندہ بھجدا رہے مگر نہیں۔ اس وقت ایہہ صورتحال جناب پے گئی اے دھند دی، سمجھ آئی اے۔ تے ماسک نوں یقینی بناؤ، ایہہ دھند نہیں، ایہہ اک وبا اے، سمجھ آئی اے۔ ریسرچر دا اور ماہر نفسیات دا ایہی کہنا کہ ماسک دا استعمال لازمی بناؤ، احتیاط کرو، بچو۔ تے اس توں بعد اپنی خیال آپ رکھنا، اللہ پاک توں دعا منگو کہ اللہ پاک اپنے پیارے حبیب دے صدقے اک رحمت آلی بارش دا نزول عطا فرماوے، تاکہ جیہڑی دھند سموگ اے، ایہہ ختم ہو جاوے۔ ایہدے نال بڑی بیماری جناب پھیل رہی اے، نزلہ زکام اور اکھاں دی بیماری فیر دوبارہ توں بحال ہو رہی اے۔ اس توں بعد جناب چاول دی فصل تیار ہو رہی اے تے کنک دی اجے تھوڑی جناب گڈائی ہو رہی اے تے اوہدے واسطے وی نقصان دہ اے۔